في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين عليه السلام اكشف كربي وكروب المؤمنين بحق أخيك الحسين يا أبا فاضل العباس علیہ الصلاۃ والسلام نزیلوں کا حیثو متجہت رکابی وضیفوں کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک و جدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مالک اللہ امام العصر علیہ السلام دے ظہور پاک تعجیل فرما بادشاہ اللہ و مظلوم دی آخری نماز دا صدقہ وارث خون حسین وارث خون مظلومین منتقم آل محمد امین ذوالفقار بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دے ظہور پاک تعجیل فرما الہی آمین بحق معصومین ذکر پاک نو بارگاہ عزت وچ شرف قبولیت عطا فرما اجر و ثواب بانیان دے اور حاضرین دے مرحومین دے نام اعمال درج فرما مالک اللہ وقت دی حجت دی غیبت کبرا دا صدقہ ساڑھے ملک تے ساڑھی قوم تے اور بالخص ازاداران مظلوم کربلا تے ملت جعفریت اپنی رحمت و برکت دا نزول فرما جو مریضن حضرت ایوب کربلا علیہ السلام دے زخمی جگر دا صدقہ نثار احمد صاحب نثار احمد سپرا لکھو تینج بھئی پڑھیا جائے اور دیگر جملہ جو مریضانن بلخص میرے بھائی جعفر رضا صاحب دا بیٹا خون رومن علیاں خون رومن علی امام دیاں اکھیں دا صدقہ مالک شفا عطا فرما شہدائے ملت دے درجات بلند فرما مالک اللہ وقت ظہور حجت اتنا شعور عطا فرما جو زمانے دے امام دی پہچان ہو جائے بعد ظہور مولا دے قدمہ میں شہادت نصیب فرما قبولیت دعا واسطے ہک پڑھو نال والے نو آواز تے گواہ بنا کے اچھی صلوات لرا محمد وآل محمد اجل فرجہم واجب القادر عزت معاب سادات غیر سادات سیدزادے دے مرشد دے حکم دی تعمیل ہو گئی شرفا دی زیارت ہو گئی اج دے ایتھوپیا اور سوڈان افریقہ دیاں دو الگ الگ آزاد ریاستن ختمی مرتبت رحمت کل ختم الرسول دے زمانے اس ایتھوپیا اور سوڈان نو ملا کے ملک حبش صدیا ویندا ہے اس حبش دا حکمران جس حضرت جعفر تیار دی ہجرت حبشہ دے بعد کلمہ پڑھیا بادشاہ جی زیارت ہوندی روے ذرا تھوڑا سامنے نہ والے ساڑھے توڑے دور دے مہمان گجراں والا تو سیدزادہ ہر لحاظ نال ساڑھے موسن حضرت اشکبوس انہاں کلمہ پڑھیا نرینہ اولاد بیٹا کوئی نہ ہی اللہ ایک دھی دیتی آئی جنہ دا نام ہے میمونہ میں آج نو رجب دی مجلس پڑھنا چاہتا ہی منت دے باوجود بانی نہیں مننے تو میرے تے مجبوری بن گئی تھوڑے وقتی ڈھیر پڑھیے تے پوری پڑھی بسم اللہ ڈھیر ساری مجلس پڑھیے تے وقت مناسب پڑھیے لو جی پچھلے بندے تک نگاہ روے کچھ عرصے دی علالت یعنی مرض الموت دے بعد اشکبوس دے ساہ مک گئے 7 دن تک سلطنت سوگ رہا 7 دن بعد دربار دے وزیر مشیر اور عمراء اکٹھے ہوئے آؤ میٹنگ کریے فیصلہ کریے تخت کہیں بہنے ذرا حبش دا معیار وفا ویکھنا زمانہ قدیم تو جعفر رضا جی
ظہور اسلام تو پہلے بھی عرب دے امیر حبش چ غلام لے آندے ہیں تے کوئی پوچھیا عربیاں نو غلام کیوں نہ رکھ دے تو آدے ہیں حبشی وفا بوں کریں دے. بڑی مہربانی، بہت شکریہ. اس وجہ تو حضرت خویلد پاک ملکۃ العرب دے بابے تو جتھے جتھے تو ان کسی عرب امیر دی ہسٹری تاریخ مل سی غلام حبشی ہو سی. ذرا حبش دا معیار وفا ویکھنا جی. اجے امیر سفیر مشاورت کردے پے ہیں یا کچھ حبشی اٹھ کھڑے انہاں کہ تانوں شرم نہیں آندی، تہاڈی جرت کیسے ہوئی تخت دا نام لون دے، تانوں پتہ نہیں بادشاہ دی ایک دھی بھی ہے. اللہ اکبر، اللہ اکبر. اب وہی عمراء سفراء وزراء خاندان دے شاہی خاندان دے قبیلے دے بابا جی فرد بزرگ اکٹھے ہو کے بی بی دے دروازے تھے. ملکہ حیا ساڈا سلام. اجے میمونہ ہے فضا نہیں بنی، میرا بھی سلام. بی بی تہاڈی ریت دی خواہش ہے اسا چل کے دروازے تے آئے ہیں، آؤ تخت تے بیٹھو. میرے دادا استاد مورخ خیال محمد بابا ناصر حسین شاہ مانگوال علیہ او جناب فضا دی ولادت تو شہادت تائیں 3 گھنٹے دی مجلس پڑھ دے ہیں. میں بڑے تھوڑے وقت ہی ساری پڑھن لگا. منت کر کے ملکہ زنجبار نو تخت تے بٹھا دیتا. اب بی بی تخت تے بیٹھے ماشاءاللہ پڑھیا لکھیا چاچا جی دور ہے. مرشد جداں پرانے زمانے چ بادشاہ تخت تے بویا نا پھر زندانہ دے دروازے کھول دیو، قیدی آزاد کر دیو، شاہی لنگر خانے دے دروازے کھول دیو، خوشیاں مناؤ، تاج پوشی دا جشن کرو، حکم دیو. اج یوں ہون بھی ہوندا ہے بھی 14 اگست آ گئی 6 مہینے قید معاف، نویں حکومت آئی قیدیاں دی 3 مہینے قید معاف. اے بادشاہی دور دا قانون ہے. جدو بادشاہت ہوندی آئی نہ کوئی فضا حکم دیتا نہ کوئی جشن منوایا نہ ہی چہرے تے مسکراہٹ، خاموشی نال 3 دن تخت تے بیٹھی رہی. جڑا خاندان دا بزرگ ہی نا شاہی خاندان دا رشتے حضرت میمونہ دا چچا انہوں نے آکھیا جاؤ اگر ریت تو کوئی غلطی ہوئی ہے تو معافی منگیے. حق بندائی بی بی خوشی مناوے آ جشن دا اعلان کراوے آ. اے بی بی چپ تے افسردہ کیوں میں چاچے آ کے سوال کیتا ریت پیا دی پریشان کیوں ہو چپ کیوں ہو؟ افسوس دا اظہار ہے خوشی کوئی نہیں جشن کوئی نہیں. سر جکا کر کے دن چاچا جشن تا او مناوے جنہوں منزل ملی ہوئے. سار اٹھامنا بیٹا دنیا چیز تو بڑی منزل. ذرا جاگنا جی مہربانی کرنا، ذرا ہاتھ کھولنا. بیدار آجے تے مجلس ہون شروع ہوئی ہے. نیند دا وقت نہیں، ویسے بھی سردی دی ایڈی لمبی رات دے بعد کوئی 12:15 12:30 بجے سمن دا ٹائم نہیں. ذرا جاگو میں ستر دیواں تواڈے معیار دی تواڈے مزاج دی. بندے آتے ہیں تیزی تے ذاکری دا جوڑ کوئی نہیں ہے جے بندہ تیزی نال سارا کچھ پڑھ سکے تا. بی بی اس تو بڑی کوئی منزل ہے؟ بی بی اس تو بڑی کوئی منزل ہے؟ ملک دی شاہی ریت فوج تسا ایک اشارہ کرو اسی گردنہ کٹ کے خون تواڈے پیراں لڑھا دئیے. اے پورے ملک دی حاکمیت ساڈے تے حکم چلاونا. لوگ خواب ویدن تانوں حکومت مل گئی تے چپ ہو. بی بی آدن لوگاں دا خواب ہو سی دنیا دے بندیاں تے حکومت. میری خواہش ہے میں عرشیاں تے بھی حکم کرا. بھائی بڑی مہربانی. سب بولو اندر بار والے حیدری علیہ الصلوۃ والسلام. اچھا بی بی جنہ تے حکم کرنا ہوئے انہاں دے وچ رہنا پوندا ہے. پاکستان تے حکومت کرنی ہے تو پاکستان رو تے کرو. یہی رول ہے باو جی. جڑا ایتھے نہیں او دا حق نہیں ساڈے تے حکومت کرے. پاکستانیاں تے حکمرانی او کرے. بسم اللہ جی. مالک رزق سب کچھ ہی تواڈا ہے جی. احسان ہے تواڈا احسان ہے. بدن دے لباس تو لے کے بچیاں دے شکم میں جان والی خوراک تک جو بھی ذاکر کو لے وہ حسین دے آزادار دا بھی ہے. گھروں لین لاڈ کوئی بھی نہ یونج وقت جو بنے رویے. توجہ ہے جی. مالک عزتاں وچ اضافہ کرن. بی بی عرشاں تے ویسو اگلا لفظ ہے دے تو بھی بابا جی قیمتی. عرشیاں تے حکم کرنے عرشاں تے ویسو فرمایا نہیں. عرشاں تے جان دی کیڑی ضرورت ہے؟ میں فرش تے وہ گھر لبے جتھے عرشی آندا ہے. بہت شکریہ الحمدللہ سارے شامل ہو گئے.
میں زمین تے وہ گھر لب لیا جتھے عرشی آ کے سوال کر دیں بی بی کتھے گھر؟ اس ویلے مدینہ تو رسول نہیں، یسرب، یسرب، او مکے والا بادشاہ ہجرت کر کے یسرب پہنچ گیا ہے۔ میں انہوں دے دروازے تے کنیزی کرنی ہے تے اے تواڈا تخت جانے تسی جانو، میں چلی۔ بی بی پہلی گل ہے اپنا جانشین تواڈے زندگی اس تخت انسان کوئی نہ باسی۔ اور ایک بات یاد رکھنا بابا جی، نہ ہی حبشچ بی بی دی کوئی شادی آئی حضرت فضہ دی، نہ ہی پہلے کوئی پتر آئی۔ وہ دی وڈی دلیل ہے اتھے کوئی پتر ہوندا تو تخت جتی نہ رکھ دی، ٹردیا پتر بہاویا جی۔ وہ پر جلدی نال یا رسول اللہ علی ولی اللہ، علی ولی اللہ صاحب بولنا ایک دفعہ ہی ملنگ حاضری لگ گئی، نعرے گھٹ تے مجلس چوکھی پڑی۔ حضرت بیٹا تسی یاد کر لونا، بزرگ استاداں دی جا ہوندے میرے بچے تسی۔ حضرت فضہ دے شوہر دا نام ہے ابو سلیق زرقاوی، یا سلیق یا سلیق، سین لام یہ کاف کا شالی، زرقاوی، علی بادشاہ عقد پڑھایا آئی۔ بڑی مہربانی، جتی تخت رکھ کے ٹر پئی۔ اچھا اس جتی دا ایک باری فضہ ناز کیتا ہے، مصائب نہیں فضیلت الحمدللہ۔ ہون تے شاعراں اس گل تے قصیدے لکھ چھوڑ، جدا میں پہلی دفعہ کی آئی نا باو جی راول پنڈی، میں بڑی دیر لفظ آ کے کھلو تری آئی تے پتہ نہیں کتنی دیر دعا مل دی رہی۔ تسا اگے دعا بڑی کیتی، صرف سمجھ لو تو کافی ہے۔ جدو بی بی گہن نا شام دے دربار ہی تے یزید تخت ناز کیتا ہے، میں تخت تے بیٹھا میرا حکم قانون ہے، میں تخت تے بیٹھا میری کول ریت ہے، میں تخت تے بیٹھا میں جو اکھاں فوج کرے۔ اس کئی دفعہ جو تخت دا ناز کیتا نا، حضرت فضہ سفید زلفاں دا پردہ چہرے تو ہٹا کے غصے نال سل ویکھ کے آدن چوکھا تختاں دا ناز کر نہیں، میرے سامنے کم از کم فخر نہ کر، ایو جے تخت جنہاں دا تو ناز پہ کردا ہے، ایسے تختاں نوں میریاں جوتیاں ہٹایا ہے۔ اللہ اکبر، بھئی کیا کہنے، تخت جتی رکھ کے مدینے آ گئی، بہت ساریاں گلاں چھڑ کے نتیجہ۔ اور مدینے بھی لشکر نوکر فوج کنیزاں لے کے نہیں، صرف ہک مہاری، ایک حضرت فضہ۔ اس مہاری نو بھی مسجد نبوی تو باہر رکھے ٹر جا، خبردار میرے نال کوئی نہ ہوئے، جنہاں نوکریاں لبڑیوں میں نو امیری نہیں وکھیندے۔ بڑی مہربانی، میں غریب بن کے سوالن بن کے جامنے، پاک نبی فضہ نو آندہ ڈٹھا رسول باہر آ گئے، مسجد تو باہر آ کے سر تے ہاتھ شاہی۔ میرا ذاتی تجربہ ہے مرشد بادشاہ جی، بندہ کچھ چھوڑ کے سیداں دی نوکری کرے نہ پچھاں کدی نہیں ویکھڑ دیتا، جیڑا کچھ چھڑ کے سرداراں دے در تے آئے ہوئے بابا جی انہاں کدی مڑ کے ویکھڑ نہیں دیتا۔ او تھائیں فضہ نو حبش بھول گیا، اجاں اٹھ تو لے کے سر چیندی پئی آئی، یا سر تے رسول ہاتھ رکھ کے آکھیا بسم اللہ، آ گئی میری دھی۔ بڑی مہربانی، حضرت فضہ نو اپنی منزل تے جیڑی فضہ جتنی دفعہ چاچا جی حکم، رسول اللہ فرما رہے ہیں بسم اللہ، آ گئی میری دھی۔ بس خود جناب ملکہ زنجبار کتاب فضہ دن جدوں پہنچ دیاں نال پہلے من رسول آکھے نا میری دھی، اٹھائیں من بھول گیا میں کتھوں آئیاں، میں کی چھڑ کے آئیاں، پھر پاک ویڑے چاہ گئی۔ مرشد جی عزتاں اتنیاں ملیاں، جنہاں دی ماں بطول آئی انہاں اماں صدیا، اللہ اکبر۔ وسدیاں دا ہر کوئی ہوندہ ہے، بخت ہوئے نا، دولت ہوئے، شاہی ہوئے، راج ہوئے، وطویر جی ہر کوئی ہے، تے اللہ نہ کرے کوئی بختاں اللہ اجڑ پوے۔ بزرگ آدھے ہوندے ہیں اپنا سایہ ہی ساتھ چھوڑ بندے، جماعتی ثانی گزاری بیٹھے ہو، پاک رسول اللہ دی دھی دے ٹر جامن دے بعد، مرشد جی پاک بی بی دی شہادت دے بعد اگر فضہ واپس ٹر بندی تاریخ شکوہ کوئی نہ کرے، ایک کنیز آئی سینڈ دی زندگی چ کنیزی کی تھی، پھر واپس چلی گئی، پر نہیں، فضہ قبرہ نال نبھائی،
ہائے کر سکو تو جی میں ماں دے زخماں دی گواہ انہیں دھیاں دے زخماں دی گواہ اللہ اکبر وطن تو ٹریاں تا فضا نال مکے چو ٹریاں تا فضا نال کربلا پہنچیاں تا فضا نال بابا جی 72 گھنٹے دی زیدی شاہ جی پیاس ہے فضا نال وفائے اجا پانی مکہ نائی بابا جی شہیدان دے خیمے اجا پانی ہائی تے فضا اپنے حصے دا پیونا چھوڑ دیتا کیا کہنے 10 محرم ڈھلی ہوئی پیشی تے حسین خیمے اچ آخری سلام کرن آئے اکلی مٹی تے بیٹھی روندی آئی حسین پوچھے اماں وکھرا روندے بیٹھے ہو او جنہ دے پتران دے جنازے خیمے چاہیں انہوں نے دے نال بہ کے رو بوا رو کے آدھی آج بیٹھی رونیاں اس واسطے میں توں دسے ہوئے آنے ان اجڑ نہیں واہ بھائی واہ میں خط لکھ کے پتر صدائیاں آتا ہے تھو پہلے اپنے سارے پتر کو آئیاں میں بسم اللہ کرتا ہوں حسین آدھے نمہ ماما پتر ٹورن نا ہر ماں ٹردیں آکھے میرا پتر ون اللہ دے حوالے میری ماں زخمی ہو کے مدینے سام گئی اما کنات دے بوئے تائیں لگیا میرا ہاتھ اچھا کر کے آگ چاہے فضا دا پتر بھی آندہ ہے واہ بھائی واہ کمال مرشد جی روحانیت ہے بابو شاہ جی قبلہ نتیجہ دے ماں پتھر ذمہ داری نال پیادا بازار اچ وسن والے پتھر جیڑے فضا تو بچے نہ ہو کسے سیدزادی نو لگ دے وسط دے پتھران دی بارش پتھران دے سامنے دیوار بن ویندی آئی حضرت امام حسین دی مداح خانی دے حوالی نال ایک بڑا معروف نام ہے جناب ملک جعفر رضا صاحب انہاں دا میرے بعد خطاب ہے بھائی تو لے کے او مسجد وچ بیٹھے آخری بندے تک قید دیاں صحبتاں چ فضا نال دربار دی پیشی اچ اتنا شمر ماریا میرے کول متبادل لفظ ہائی صحیح میں جان کے پڑھیا نہیں میں تو ان ملکہ زنجبار دی اتنا تازیانے نال شمر ماریا جتھے کھلی آئی پیرا ہیٹ خون دا چشمہ بن گیا او چاندہ ہی فضا ہٹ ونجے علی دی تھی دا پردہ ہٹ ونجے 9 گھنٹے دی پیشی علی دیاں دیاں دا برکہ بن کے نہ فضا سجا پیر چایا نہ کھبا پیر چایا اپنے آپ نو آدھی آئی متا میں سجا پیر چاواں تے آلیہ دا پیر زمین تے ہوئے واہ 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 مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ معصومہ دفن ہوئی تفضا نال 112 ولیاں تفضا نال دوجی واری آلیہ شام گئی تفضا نال ہائے ایک رجب ہے آج میرے خیال 9 ہو گئی تے 5 دیں بعد علی دی زخمی تھی دا جنازہ ہونے جہاں جہاں ہائے نہیں کی تھی براد قاتلہ دے شہر سجاد دی پھٹی ہوئی آباد کفن پا کے علی دی تھی سام گئی پیو پتر ٹور گئے فضا قبر تے ایک دن ایو ٹائم ہویا دوپہر ڈلن نا ایو وقت ہویا قبر تے ہاتھ رکھے آلیہ آج جمعرات آمن علی رات جمعے دی عرب اچ رسم جمعرات تے جمعے نو لوگ قبران تے آندے اوئے ہوئے ہوئے اپنے وارثاں دی قبران تے دیئے جلا ویندے چراغ روشن کر ویندے علی دی دی تھے قبرستان بہوں وڈا ہے تے دی تو اڈی کلیے میں صدقے ہو اجازت دے ہو تا ایڈے وڈے قبرستان ہے جو اس کلی قبر تے میں چراغ جلائیا ہوا اما میری دھی نو میرا سلام دے کے آنکھیں تو کلی نئے پھپھی شام آ گیا ستر میں پڑھا تے ہائے دی تیاری کوئی ایک قدر رہ گیا تو ہائے دی تیاری کرے بھائی جان 9 میل پورے 14 کلومیٹر پتہ نہیں کتنی وار دا زواراں شام دا تے جھولی چائی کھنا شبیر دی زخمی بہن دے بازار چوکھا ٹرن دا صدقہ
میرا اللہ انہاں عزادارہ نو رزق اتنا دے اس سال شام دی زواری کر. اور بھائی جی وڈی دعا دے کے جا رہے ہیں بنیان مجلس حاضرین مجلس میرا اللہ انہاں نو اتنا رزق دے میں جدہ شام دا حکم آوے نا وتے کلے نہ ہوئے ماں نال ہوئے بہن ہوئے یا دھی ہوئے گھر دی غیرت نال اس بازار منجن جتھو سجاد خفیہ نال گزرے. وطن و ذاکر مولوی تو کچھ نہ پوسی جو کفن چی چوتھے امام دا خون رکدہ واہ بھائی واہ. آل وی اللہ کر کے رومن اللہ اپنے کسے لوکے یہ تو اڈی ہائے تو اڈا آنسو امین شمارے. اللہ شام دی زواری رزق مال جان اولاد وسعت برکت انہیں یہ عزاداری دا سلسلہ انہیں قائم و دائم روے. مرشد بابا جی تسی دو سید آدھے ہیں میں واقف یقیناً مجلس سید حسین میں ہاتھ بدی کھلا سید نہ بھولے کرو امتی بھول جاون غیر سید بھول جاون خیر ہے سید نہ بھولیں. روز شام المو کر کے فضا تے سلام کیتا کرو تو سا سیدہ دیاں قیامت تک نسلہ مکرو جراب فضا دے احسانہ دیاں. بھائی جان پورے اللہ تعالیٰ بکھاوے جتھے عالیہ دی قبر ہے اتھو مسافران قبرستان 14 کلومیٹر 9 میل ایسے لٹوری پہنچی تا رات قبرستان دے دروازے تے ایک سپاہی نظر آیا جڑا روندہ کھلائی. جوانی تیرے لڑدے آنسو دی عزیزم کا سمیں سے روندے جوان دے سامنے آ کے اپنے آپ نو آدھی غیرت والے روندے. میں شام دی فوج دا پہلا بندہ انج روندہ ڈٹھا ہے اے یقیناً غیرت والے اے من را دسے سی کول آئی پتر سپاہی میرا سلام اماں میرا سلام. فضا دا سوال تا نائی قیامت آئی فضا پہیا دی ایک گال پوچھنی ہے ظلم تا نہ کرے سے نہیں اماں میں تا آپ کسے غریب دی غربت تے ودا رونا. فضا سیر چکا کر کے آدھی سوال سمجھ جاتے زندگی در آئی سامان غم میں قبر تک در ہونے. فضا پہیا دی 4 سال پہلے اس قبرستان حسین دا خون رومن اللہ پتر زنجیران دے پلک تے رسیاں دا کفن پوا کے ایک چھوٹی جائی بہن دفنا گیا. مرحبا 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 جرکم اللہ بھائی مرحبا آفرین 10 سکتے ہیں دی قبر کے تھے جوان جوانیاں مانو فوجی اگے روندہ کھلائی چوکھا رونا سیر چکا کر کے دے بی بی انہاں دی غریبی نو میں کھلا رونا. مدت جب پہلی دفعہ اتنی مدت جب پہلی دفعہ کہیں اس قبر دا پوچھے اما میں نال نہ لے وانج قبرستان داخل ہو وانج قبرستان دے آدھے جھکی جا ہو سی کلی قبر ہو سی تے وڈی نشانی آئی ہر قبر تے چراغ جلدہ بھی ہو سی جیڑی قبر تے چراغ نہ ہوئے سمجھ ونجے ایو حسین دی کلی دی ہے. واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ. میں بسم اللہ کراں بھائی کیا کہنے ہائے حسین شاباش ہائے حسین. پھر ایک رات نہیں 2 قبران دے آدھے 35 سال فضا اتنا ٹوری جو راہ بن گیا. وہ جنگل آئی راہ کوئی نہ اتنا ٹوری راہ بن گیا. 95 ہجری دا محرم 5 محرم تو پہلے 6 جمعرات قبر تے چراغ جلا کے چھوٹی معصومہ نو پیا دیئے بی بی ہون کوئی قسمت اللہ آسیہ تیری ضعیفہ تے تھکی ہوئی دادی دی نوکری مک گئی میری یہ آخری حاضری ہے نہ سکاں تا سمجھ ونجے میرے ساہ مک گئے. ایک گل کر کے قبر تو اٹھی تے وقت جھڑ پئی جھڑی کیوں قبر علی کوئی گل پوچھی ہویا تا نہیں میں ملک جنہی دنیا کتھائیں ستر آکھی ہوئے تے شریفان دی ہائے بلند نہ ہوئی ہوئے انہیں سیر چکا تے قبر نال رومن لگ پئی سوال کیڑا آئی قبر علی ہولے ہولے آکھے ہائیں دادی کدی کوئی مدینے چوا جائی قبر چوم کے آدھی یہی ہو جائیاں گلہ نہ کر کوئی آوے تا پہلے تیری قبر تے آدھی انشاءاللہ میرا تا ہون شام کوئی نہ آوے میں پریشان ہو کے پوچھی اتائیں تیرے کلو پوچھ دیا ہم کوئی آوے تا میں نے پوچھ کے دست صحیح بھلا رات رکی ہے سیا کوئی نہ کہیں میرے سجاد نو وسن دیتا ہے شاباش
آفرین مرحبا جرکم اللہ جی بسم اللہ کریں سرد پرسہ سیدہ دی سنت الحمدللہ سارے ہی شامل ہو گئے کوئی آوے تا میں پوچھنا چاندی ہم زین العابدین دی اکھیں دا خون رکے آئی ہے سائی کڈو تے 17 دن بس پھر واللہی 5 محرم دھلے دوپار قبر تے ہاتھ علی دی تھی نوکری تا آج مک گئی میں مارونجا کوئی دفن چکرے سی پر قیامت تک تیری اولاد نو سیدہ نو بندے گلے دے سن ماں سدند رہ جنازے تے کوئی نہ آیا قبر علی آکھے اماں توں بے وارث تنے مدینے الہتھ کرتے آواز دے قبر توں ضعیفہ کمدو یا سر اوکھا چایا لرزاں ہتھ مدینے الوداع کے انج نہیں آکھے مدد کر صرف اتنا آکھے میرا اوکھے بازاراں دا سنگتی دکھاں دی بھائیوال دا آخری سلام بھائی کیا کہنے یار الحمدللہ رب العالمین صاحبان معرفت اج پڑھ رہے ہیں مرشد دور دا سفر کر کے آئے تو اڑے سفر دا مل پوے میں ستا رکھاں بس سلام دی آواز مدینے پہنچی لجپال کتنے سید زہر ملی ہوئی جیڑا کچھ جگر بچ گیا ہی نا شام چوں اگے اکھی چو لڑ دریا آج منہ چپیا لڑ دائے سجے کروٹ کدی کھبے کروٹ اتنا تڑپن جو جھان پہ سجاد پلنگ توں تے مٹی تے جھان کے ہاتھ ودا کے آدن جھکیاں گلہ نہ کر توں کوئی بے وارث ہیں اولاد پوچھے بابا کہندے نال گلہ پہ کریں دے باقر العلوم دا ہاتھ نپ کے آدن شام دے باروں سار فضا تے گئی ہے بدلی موت دی چھائے میری پاک دا وارث جلدی جا متا دل اوندا گھبرائے بابا تو اڈا آخری سائے کفن نہ پواما دفن نہ کراں اچھا رو کے آدن انتظار کرے سا میں کو غسل کفن دے میں بعد دے بیچ پہلے فضا نو وانج دفن آئے نہیں بھول دے وقت شریفہ نو ساڑھے پالن والی ماں آئے مرحبا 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 جرکم اللہ مرحبا جرکم من سیدہ جو چاندہ بیٹا ہون تو سا شامل ہوئے ہو آنے واحد باقر العلوم ٹرن لگن تے امام فرمایا باقر جی بابا ایک تا نواں کفن لئی وان میرے سلام ہی دے میں وہ میرا پچھسی تا میری حالت ہی دسیں کوئی لگاوے تا جنازہ دے چھوڑیں جے فضا دے وارث آمن تا جنازہ دے چھوڑیں تے میرا لال ساڑی دکھان دی بھائیوالے جنازے نال بھامیں حبشی ونجنا پوی لگا ونجنا آنے واحد چشم زدہ نے امام میں باقر العلوم علیہ السلام شام پہنچے تو ضعیفہ دی قبر تے پیشانی علی دی دی دل منہ بے قرارے شالا مدینے خیر ہوئے میں ساتھ مارے آئے اجہاں آیا کوئی نہیں بس اجے آدھی بیٹھی آئی ہولے ہولے کرنا تے آواز آئی دادی میرا سلام حضرت فضا ہوئے جہاں سیدہ نو وسدہ ہی ڈٹھا ہے جہاں لٹیندہ تے اجڑ دائی میں کدی نہیں پڑھیا بھول گئی میں کدی نہیں آکھیا گلے دیتے بھول سکتی ہی نہیں انج ڈٹھس وقت قبر ال ڈٹھس کتنیاں میری نوکریاں بابا جی نہ 17 تے تمام ہو گئیاں قبر تے ہاتھ رکھ کے آدھی علی دی تھی میں جدہ تیری قبر تے بہاں تو اکبر دیاں گلہ کرے دیاں تیری ایک حسرت ہے تم آدیاں اجا پوری داڑی لتھی نائی تے نیزہ کھا گیا میں علی اکبر نو مکمل نہ ڈٹھا قبر چھوڑ باہرہ باقر آیا کھلائی انج لگ دے اکبر مکمل ہو کے والا آہا مرحبا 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 جرکم اللہ میں بسم اللہ کرنا واتا دیئے باقر ممکن ہی نہیں ہو ہی نہیں سکتا میں آکھاں میرے تھوڑے سا تے ہووے خیر تے تیرا بابا نہ ہوئے زمین تے بے کے آدن خیر کوئی نہیں زہر کھا گئی میرے بابے دے تھوڑے سائر میریاں بہنہ دے وین بلندن کم دے ہوئے ہاتھ پیرال ودا کے آدھے باقر پہلے محمد تو لمبی زندگی منگی آئی تو سا اپنے زمانے دے وہ محمد باقر العلوم مہربانی کر ایک دن زندگی دائی ودا میں کوفے میں مدینہ ہی پہنچا
لفظ مدینہ آیا دادی ایک دن دی زندگی لے کے مدینے کے کرے سو ہولے ہولے آدھی دل لے جہندے نال شام تائیں جنازے چوائے نو دا جنازہ چوائی آما میں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ اور جنہ اس دے جنازے تے وال کھولنے ان کوئی شام سم گئی کوئی مسافرہ لے قبرستان شالا توڑا بھلا ہوئے شالا توڑا بھلا ہوئے نہیں دادی تھاؤں دنیا چھڑے سو کوئی وسیعت بس لفظ وسیعت آیا جھن پئی صلی اللہ علیہ وآلہ وسلم مٹی تے جھنی ہوئی تے باکر فرمایا کوئی وسیعت بہن توجہ میرے حل کر سو میں دسیا نے 1 بجے اذان نے میں 1 بجے ہون تک چھڑ گیا ہوں یا چھڑن والا ہوں میں ممبر تے زیدی صاحب تو پوچھے ہے تے میں نو پتہ ہے جو اذان واسطے رکنا ہے میرے علم میں چھے جدن اذان آوے نا تے لوگ اکھنا محمد الرسول اللہ مدینے علموں کر کے ساریاں دیاں نانا امت نو آگ یا تیریاں اذانہ نہ ہوئے یا تیریاں دھیاں نو نہ مارے اذانہ ہی تیرے نا واہ بھائی واہ واہ بھائی واہ بس ختم
میں بالکل قریب آ گیا. باقر فرمایا کئی وسیعت تے آدھی ہکا وسیعت ہے توں لئی ودیں نواں کفن. تے میں جہاں قبر تے بیٹھی ہاں اس آباد کفن پائے ہویا. باقر ہکا منت لا میں نواں کفن نہ پواویں میری وفا تے ہر فاسی. آفرین مرحبا اجرکم اللہ. آفرین بھائی کوئی اثر نہیں. میں جا رہے ہیں سلام کر کے ایک ستر وین دی آکھاں عزت علی ویر نو بابا جی سرکار میں ممبر دے ماں. ہاں بھائی سار اٹھاونا یہ گل کی تی تے سا مک گئے. وقت محمد جنت دیاں حوراں بلا کے معاف کرنا اس تو زیادہ پڑھیا نہیں جا سکتا. وقت دے رسول جنت دیاں حوراں بلا کے سیدہ دی کنیز دا وصل کرائے. محمد مصطفیٰ جنت چو حکم دیتے ونیو میری دھی دی بھین مر گئی ہے. میری دھیاں دی غریبی دا برکہ مر گیا ہے. اپنے زمانے دے رسول حکم دیتا جنت دیاں حورائیاں فضہ دا کفن تے باکر جنازہ راہ تے رکھ کے راہ بیٹھے وے دن پتہ نہیں کیڑے ویلے آسن. کدی کدی آدن جلدی آوا آج میرے دروازے تے 2 جنازے. کچھ دیر بعد 4 فضہ دے پتر 400 سنگتی نال لب دے ودن کہیں دسے آئی جو تواڈی ماں ہون شام راندی ہے. آدھیان ماں مدینہ آمن تو منع کیتا شام تو نہیں. پتہ کریے شام کیوں گئی. سفرنچ پتہ لگا نے جدن دے سید اجڑے نا قبران نال ودینے بہندی ہے. شام دے باہر علی دی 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 کلی قبر تے نوکری کریں دی ہے. اور اس علاقے دے سادات غیر سادات بس باکر نو ڈٹھنے جنازہ ڈٹھنے. حضرت فضہ دا وڈا پتر چھوٹے بھرانو آدھے یا ماں حکم دیتا ہی کسے جنگل اچ کدی جنازہ کلا ویکھو تا چھوڑنا نہیں نہ تباہ کی زندگی ہاتھ ملے سو. شاباش آفرین مرحبا اجرکم اللہ. کلا جنازہ ہے نالے ایو تا شام ہے متا اتھام پتہ لگ ونجے ساڑی ماں کتھے. فضہ دے پتر لتھے اینو وفا دن ملکہ زنجبار دے جنازے دے نال کھلو کے ماں دے جنازے دے کول کھلو کے سب کے پتر باکر تو پوچھیا تواڈی کے لگ دی ہے. میری دادی ہے. فرمایا اچھا جوان اسی تواڈی دادی دے جنازے شامل ہونے ہیں دفن شامل ہونے ہیں تسا کلے ہو اے دے بدلے کے احسان کرو سان دسو اس شہر دے باہر کائنات دے امیر دی رلی ہوئی تھی دی قبر کتھے. او دی قبر تے ساڑی ماں دی اسا ماں نو ملنا ہے. باقی رات دن میری دادی دا جنازہ تسا چواؤ توان تواڈی ماں میں ملاوا. آفرین مرحبا اجرکم اللہ اجرکم من السیدہ. صفحہ لگ گئیاں وضو ہو گیا ڈھیر ساریاں قطاراں امامت واسطے باکر سامنے جنازہ. کدی باکر سجے وے دن کدی کھبے وے دن. فضہ دا پتر آدھے جوان جلدی جنازہ پڑھا سان لمبا پاد کرنے. ہر شیعہ جان دے فقہ جعفریہ جو وارثاں تو پوچھیں دے اجازت دے میں جنازہ پڑھاوا. امام محتاج نہیں ہوندا مگر جنازہ پڑھاون واسطے تعارف کراون واسطے. جدہ فضہ دے پتر آکے جلدی پڑھا پچھے موڑ کے موڑے تے ہاتھ رکھ گیا دن داؤد اجازت دے تیری ماں دا جنازہ پڑھاوا. آفرین بھائی مرحبا بھائی اجرکم اللہ. میں بسم اللہ کرا میں ہزار دفعہ تیری ماں دا جنازہ پڑھاواں. میری ماں ہے تیری ماں ہے میں باکر ہوں عالیہ دی مزارے. نماز مکی بھائی جان جدہ جنازہ پڑھی ونجے رشتہ دار آخری دفعہ چہرہ ہوئے دیر. فضہ دے پتر جنازے دے نیڑے آگیا دینا اماں ساڑا سلام ہوئی. لفظ اماں کنہ تے آیا تے کفنے تڑپ گیا دیا ہے باکر اے جو میں نے اماں پیاسا دین دائے. اے کوئی میرا حسن ہے اے کوئی میرا حسین اے کوئی میرا غازی. واہ واہ آفرین مرحبا. اما وطن آلے پتر آئے نہیں جدہ باکر آکھے وطن آلے پتر آئے نہیں کفنے چاہ دیئے انہاں نو آکھ میں انہاں دی کچھ نہیں لگ دی. اے میرے جو پتر آئے اس ویلے کیوں نہیں آئے جدہ علی دیاں دیا لڑی دیا رہیا. باکرہ دندہ دی اس ویلے نہ دا آمنا منظور نہیں آج آگئن میں پیادہ پترانو مل پاؤ.
جہندے مذہب چ ماتم واجب وقت فضا چپ کر گئی تے پترا ماں دا چہرہ ڈٹھا زخماں دے نشان ڈٹھے پرانا کفن ڈٹھا پیراں تے ہاتھ رکھ کے آدن جتنے تائیں نوکری کیتی ہے سسا ملن نہیں آئے آج مر گئی ہے اجازت دے او سما دا جنازہ وطن تے لے ونجڑا ہے وطن دا نام آیا باکر آلیہ دی مدار تے جھان پین کبری چوالی دی دیا دی رو نہیں ونجڑ دے جہندے ہووے نلان دے آوے دے شکر کر کوئی فضا دا جیندہ واہ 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 آفرین مرحبا آفرین مرحبا 193 دی تے سلام پیا کرے نا ٹور پیا جنازہ ساہ مکیا نلی دی دی قبر تے دفن ونجوئی ملک جی 9 میل دور جناب معصومہ دنال اے جنازہ سفر ویندہ کریں دائے باکر نو پیو آکھے آئی بامے حبش ونجنا پوی جنازے دے مگر لگا ونجے جدہ قبرستان مسافرہ والا آیا اچانک جنازہ مٹی تیرا کیا دن مولا تو سا جانو توڑی ماں جانے باکر آدھے نگے ملتا کر کے جنازہ منگیا نے ہون میرے حوالے کیوں کرے دے ہو اس ویلے پتر فضا دے آدھن مولا پچھے دسائے پہلے دسوے چھوٹی جائی کبار کہیں دیئے باکر آدھن میری کہہ دن پھوپی دی مدارے فضا دا پتر آدھے تو لگ دے پیاسے یا کبار چوندو رسیاں لے ہاتھ باہر آئے اسنگار کی تیتا کوئی کہہ دنائی جڑی رو گیا دی آئی میں ڈری ہوئی شمار کہاں دی میرے کول نہ پیو نہ ماں نہ چھوڑ کے وانج تنہا او میں ڈری ہوئی شمار